لیکن جو بابا جی فرما رہے تھے وہ محفل میں جب آئے نا تو لوگوں نے پھر خادم حسین رضوی زندہ باد کے نعرے لگوائے. تو بابا جی کا بیان تھا جس نے میرا نعرہ لگوایا نا میرے نام کا تو اب وہ کفارہ ادا کرے. اور کفارہ کیا ہے کہ کم از کم 100 مرتبہ درود پاک پڑھے. کیونکہ نعرہ خادم حسین رضوی کا نہیں، نعرہ صرف رسول اللہ صلی اللہ علیہ وسلم کا لگنا چاہیے. تو الحمدللہ اللہ تعالیٰ کا شکر ہے، اللہ تعالیٰ کا کرم ہے کہ جس دور میں ہر بندہ صرف اپنے نفس کی سوچتا ہے، ہمیں اللہ تعالیٰ نے ایسے بزرگ عطا فرمائے ہیں کہ جنہوں نے حق کا پیغام پاکستان کیا پوری دنیا کے گوشے گوشے میں پہنچایا. اور آج اسی کا اثر ہے کہ ہر بچے کی زبان پہ بھی لبیک یا رسول اللہ کی صدائیں ہیں. بہرحال اللہ رب العزت دی بارگاہ دے اندر دعا وے ساڑا سب دا بیٹھنا اپنی پاک بارگاہ دے اندر قبول فرمائے. اج دی اس عظیم و شان کانفرنس دا نام ذکر نواسہ رسول. پر میں اس گل تے بڑا پزل ہاں بھی اسی نواسہ رسول دا ذکر میں کرنا ہے تو دوسرا سننا ہے. تے پزل میں اس لئے ہاں کہ بھئی میں کیڑا کرنا ہے. توجہ فرمایا جے تقریر شروع ہو گئی ہے. بھئی میں پریشان ہاں کہ میں کیڑا ذکر کراں. انہاں لوکاں دا ذکر کراں جنہاں نے 10 دن محبت دا اظہار کیتا تے کوفہ بلایا، یا انہاں دا بیان کردہ ذکر کراں جڑا انہاں لوکاں نے کیتا جنہاں دے درمیان حضرت امام حسین نے 56 سال زندگی گزاری. توجہ فرمائیے گا کوئی تو انہوں دسنا چاہنا بھئی ذکر تے میں تاں ہی کر سکنا نا میں کسے کو لو سنے ہیں، میں کسے کتاب اچھ پڑھے ہے، کسے نے میں نو دسے ہے، میں تو انہوں دس رہے ہیں. اس سند پیچھے کتے تے پہنچ دیئے نا. یا تے ذکر نواسہ رسول دی سند پہنچ دیئے صدیق اکبر دے دروازے تے، عمر فاروق دے دروازے تے، عثمان غنی، طلحہ زبیر، عبد الرحمن بن عوف، یا تے نبی دے اینا یاران دے دروازے تے اے ذکر والی سند پہنچ دیئے بھی اسی او ذکر کریے جڑا سانو صدیق اکبر دسے ہے، یا او ذکر کریے جڑا عمر فاروق دسے ہے، یا او ذکر کریے جڑا عثمان غنی دسے ہے، یا اسا او ذکر کریے جڑا طلحہ زبیر دسے ہے، یا اسا او ذکر کریے جڑا اونا لوکاں دسیا جنہاں نو دین صرف اور پاک حسین دی محبت صرف 10 دن نظر آئی اور او دے اندر بھی پہلے بلایا تے بڑے دعوے کیتے جس اسا تو اڑنا بڑا پیار کرنا ہے تو تشریف لے کے آؤ ساڑھے پورے کوفے دے اندر یا حسین دیاں وعدہ بلاندوں. لیکن جو حضرت امام حسین رضی اللہ تعالیٰ تشریف لے گئے تے پھر اندر وڑ کے کنڈے مار لے. یعنی محبت دے دعوے پیارے حسین دے نال کری جاندے نے تے اندرونی طور تے وفاداریاں یزید دے نال وکھائی ہوندے نے. سانو اپنے معاشرے دے اندر بھی ایسے لوگ ملدے نے جیڑا نعرہ حسین دا بھی لائی ہوندے نے تے کم یزید والا بھی پائی ہوندے نے. بھئی میدان کربلا تے سانو یہی دس دینا بھی ایک پاسے نچ گانا، ایک پاسے شراب نوشیاں، ایک پاسے جناب عزتہ نیلام ہو دیا نظر آ رہی ہیں سن تے دوسرے پاسے ٹیلے تے چڑھا کے حضرت امام علی اکبر دے کولوں اذان دلوائی جا رہی سی. ایک پاسے فحاشی تے اوریانی دا بازار گرم سی تے دوسری طرف خیمیہ دے اندر پاک حسین امام بڑھ کے دیگر ساتھیاں نو مقتدی بنا کے تے نماز ادا کر دے نظر آتے. یعنی دو قسم دے ماحول اس ویلے کربلا دے اندر بھی موجود سن. یعنی اگر کوئی بندہ بے حیائی کرے تے یزیدی کسے دی عزت نو ہاتھ پائے تے یزیدی شراب نوشی کرے تے یزیدی کتے بلی دی ریس لگوائے تے یزیدی اور اگر اذان دلوائے تے حسینی اگر نواز ادا کرے
مارے تے حسینی اور تکلیف ویلے بھی زبان تے قرآن سجائے تے حسینی. لیکن اس بندے دے بارے میں کی آکھاں جڑا شراباں بھی پیوی جاوے تے یا حسین بھی کری جائے, بوٹیاں بھی پیوی جائے تے یا حسین بھی کیتی جائے, جڑا عزتہ نلام بھی کیتی جائے تے یا حسین بھی کیتی جائے. ساڑھے معاشرے دے اندر یزیدی دو قسم دے نے. ایک او یزیدی نے جڑے کھلم کھلا یزیدی نے, یزید دے حق دے اندر نے, کتابہ لکھیاں نے انہاں نے, 35 علماء نے ادھو تے سائن بھی کیتے نے, ساڑھیاں لائبریریاں جناب بریاں پئیاں نے ایسیاں کتاباں دے نال. اور دوسری طرف وہ بھی یزیدی نے جڑے اتو تو نعرہ حسین دا لاندے نے, وچو وچو کم یزید والا کر دے نے, تو سمجھ دینے بھی اسی کامیاب ہاں. میں کہا جلے ہو اینا مولویاں نو تو دھوکا دیتا جا سکتا ہے, نہ اللہ نو دیتا جا سکتا ہے, نہ اللہ دے رسول نو دیتا جا سکتا ہے, اور نہ رسول دے نواسیاں نو دھوکا دیتا جا سکتا ہے. او تے او نے جڑے کدی دیوا بجھا دیندے نے تے پھر جلا دیندے نے تے پھر وکھا دیندے نے. کوئی گیا تے نہیں یار, کوئی گالے کرنا لی, کوئی ذکر حسین کدی سنیا نہیں بھئی جڑا کدی دیوا بجھاندے نے تے پھر جلاندے نے تے پھر وکھاندے نے. کوئی گیا تو نہیں ہے, لیکن جدو کوئی بھی نہیں گیا وہ پرلے ٹولے چھے سارے ادھر ہی رہے نے. میرے کارواں میں شامل کو کم نظر نہیں ہے, وہ جو بے ضمیر ہوگا وہ میرا ہم سفر نہیں ہے. تے جنہ نے 10 دن والا ماحول کنڈے بند کر کے گزاریا, انہاں نو کی پتہ پاک حسین دی شان کی ہے. تے جنہ دے ویچ پاک حسین نے 56 سال دا زندگی دا عرصہ گزاریا, انہاں نے ڈنکے دی چوٹ تے دسیا بھی پاک حسین دی عظمت کی ہے. تے جنہ دے کنڈے باندھ سان انہاں نو کی پتہ پاک, او کہندے نے بھئی روندے رہے تے پھر پیٹ دے رہے تے پھر ہائے ہائے کر دے رہے تے پھر جناب یزیدیو بھئی یہ کر لو وہ کر لو. او منتاں ترلے والا انداز, میں خدا دیو بندیو میرا حسین کوئی اس طرح دا سی. او تے جدو جاندے سن یزیدیاں دے سامنے تے ایک انداز ہی اور ہوندا سی, یہ کس شیر کی آمد ہے کہ رن کانپ. لیکن آج کل صرف رو دو کے گل مکا دیتی جاندی. ساڑھے تے بزرگاں سانو جناب بڑا سبق دیتا ہے نا, اللہ نے, اللہ دے رسول نے, اور اونا کو سبق لے کے جڑے ساڑھے بزرگاں دیتا ہے. کدی 1000 سال دے مجدد نے آکھیا, فرمایا اسلام ما طاعت خلفائے راشدین, ایمان ما محبت آل محمد است. ساڑھا اسلام خلفائے راشدین دی اطاعت ہے, اور ساڑھا ایمان مصطفیٰ دی آل دا پیار ہے. اور اگر 100 سال دے مجدد دی طرف چلے جاؤ تو وہ بھی ذکر فرمانے نے, فرما اہل سنت کا ہے بیڑا پار اصحاب حضور, کہ نجم ہے اور ناؤ ہے اطرت رسول اللہ. اسی تے کہنے ابھی کیڑی زبان ہے جیدے جتنی طاقت ہے کہ وہ پاک حسین دی عظمت بیان کر سکے. کس زبان سے ہو بیان عز و شان اہل بیت, مدح گوئے مصطفیٰ ہے, مدح خوان اہل بیت, مدح گوئے مصطفیٰ ہے, مدح خوان جن والے بیعت لفظ اللہ مل کے پڑھ لے, مدح گوئے مصطفیٰ ہے, مدح خوان بے اجازت جن کے گھر جبریل بھی آتے نہیں, اجازت جلا کے گھر جبریل بھی آتے نہیں, قدر والے جانتے ہیں قدر شان اہل. کس صبح سے ہو بیان عز و شان, کس
زبان جناب والا بڑا عجیب مول بنا کے بڑیاں گندگیاں تے غلاظ تالے پاک دے دامن دے اندر پائیاں جاندیاں نے انہاں نوں جناب ساڈے بزرگ دسدے نے فرماندے نے اہل بیت پاک سے گستاخیاں بے باکیاں اہل بیت پاک سے گستاخیاں بے باکیاں لعنت اللہ علیکم دشمنان اہل بیت کس زبان سے ہو بیان عز و شان آج جناب آل پاک دا ذکر کرن لگے نا تے لوگ انہوں نے مظلوم دکھا کے تے بڑی ڈرامائی جی ہسٹری دکھا کے تے سمجھ دینے بھی امام حسین پتہ نہیں منتہ کر دے رہ گئے اور یزید جناب عملے کر دے رہ گئے لیکن اگر کوئی آل سنتی زبان جو سنے نا جنہ نے فیاض صدیق اکبر کو لو لیا جنہ نے فیاض عمر فاروق کو لو لیا جنہ نے عثمان غنی دے کو لو لیا تو پھر انداز ہی کچھ اور نظر آندہ ہے ایسے لی جناب ساڑھے بزرگ فرمانے نے کہ بے ادب گستاخ فرقے کو سنا دے جو کہا کرتے ہیں سنی داستان اہل بیت کس زبان سے ہو بیان عز و شان اہل بیت مدح گوئے مصطفیٰ ہے مدح خان لو جی جناب محترم عظیم نواز رسول اللہ ذکر سنن واسطے آدھیرہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ لمبی چوڑیاں کوئی تمیدہ نہیں توجہ دے نال سماعت فرمانا حضور دی بارگاہ چہرے تے مسکراہٹ میرے نبی دے چہرے تے ویسے ہی تبسم ہوندا سی آج کل تے کئیاں لوکاں دے منہ سجے ہوندے نے نا تے پھر بھی سمجھدے نے اسی پکے مسلمان تے کئی لوگ ادھر ہوندے نے بھی گھر خوشباش ہوندے نے تے باہر یاراں بیلیاں دے وچ چلے جان تے سڑ کے سوا ہو جاندے نے تے کئی باہر سارے گپاں شپاں لاوندے ہوندے نے تے گھر وڑدے ہوندے نے تے بڈھی ہاتھ جوڑ دی نظر آندی ہے کہندی اللہ دا واسطہ ہی باہر ہی رہندا تے چنگی گل بھی جڑے گھر دے پیار دے مستحق نے انہاں دے سامنے منہ دے اوتے خوشی آوندی کوئی نہیں میرے نبی دا مزاج ایسا سی نہ تے ڈانٹ دے سن حضرت انس رضی اللہ تعالیٰ نے فرمانے نہیں کہ میں حضور کی بارگاہ میں رہا ہوں 10 سال بہت مرتبہ مجھ سے ایسے ویسے کام ہو گئے کہ ڈانٹ بنتی تھی لیکن حضور نے ڈانٹا نہیں تے میرے نبی دے ارد گرد صحابہ جڑے کسرت نہ رہیں دے سننا تے او دی بھی وجہ یہی سی کہ مصطفیٰ دے چہرے تے ہمیشہ تبسم ہوندا سی مسکراہٹ ہوندی سی تے آج بھی مولے میں دائیے کہ حضور صلی اللہ علیہ وسلم دے چہرے تے مسکراہٹ تے میرے نبی دی چچی حضرت عباس دی بیگم حضرت ام فضل بنت حارث چلدیاں حضور دی بارگاہ چاہیاں تے اکھاں چانسو نے تے چہرے تے پریشانی ہے اے پورا منظر اپنی نظران دے سامنے رکھنا ہے تاکہ میری گل نوں سمجھ سکو بھئی حضور دے چہرے تے مسکراہٹ ہے اور ام فضل دے چہرے تے پریشانی ہے تے اکھاں چانسو نے حضور دی بارگاہ چاہیاں تے میرے نبی نے فرمایا چاچی کی ہویا ہے بھی بڑی پریشان ہے وجہ کی ہے تے حضرت ام فضل پتہ کی بولیاں آندیاں نے کہ سونیاں خواب ویکھیا ہے اور اتنا خطرناک ہے نا کہ میں اس خواب نو اپنی زبان تے لے آواں اے دے نالوں بہتر مر جانا پسند کرنی ہے یعنی دل گوارا نہیں کردا میں اپنی زبان تے وہ کلمات لے آواں جڑے کلمات دے نال او خواب دی کیفیت بیان کیتی جا سکتی ہے
تے میرے نبی بولے فرمایا چاچی بیان تے کرنا ہو سکتا ہے جنوں تو ماڑا سمجھ دی ہوئے نا چنگا ہوئے جنوں تو ماڑا سمجھ دی نا بھی یہ برا خواب ہو سکتا ہے چنگا ہوئے پر بیان تے کرنا جناب والا حضرت تمہیں فضل نبی دی بارگاہ دے اندر بولیاں کہن لگیاں سونیاں خواب ویکھے آئے توڑے جسم دے نالوں ٹکڑا جدا ہو کے میری جولی دے اندر آن پیا سونیاں بیان نہیں سی کرا پر کرا کی دل نو چین نہیں آلا جتنی دیر تک خواب دی تعبیر سامنے نہ آ جائے جدوں جناب میرے نبی دی بارگاہ دے اندر بیان کیتا حضور بولے فرمایا چاچی پریشان لاؤ مبارک ہوئے تیرا خواب بڑیاں برکتاں لائے ایدی تعبیرے وے اللہ تعالیٰ میری فاطمہ نو پتر دے وے گا جڑا چاچی تیری گود دے اندر کھیٹے میری فاطمہ نو اللہ نے پتر دینا ہے تے تیری گود دے اندر کھیڑنا ہے دی یہ تعبیر ہے بڑی خوشی خوشی واپس چلیاں گئی آئیاں سن پریشان سن جو گئیاں نا تے بڑی خوشی چہرے دے ہوتے بھی شکر ہے اللہ دا خواب چنگا ہے لو جی کچھ دیر گزری تے دوبارہ پھر آئیاں تے ہتھاں ہوتے پاک حسین نے رضی اللہ تعالی عنہ ہتھاں دے ہوتے نے اون تو دسو بھی جنہ دے ہتھاں تے پاک حسین دی ذات ہوئے انہاں دے چہرے تے پریشانی پھر ہو سکتی ہے ماحول بدل گیا نا پہلے آئیاں سی تے پریشانی بھی سی تے اکھاں چانسو بھی سی لیکن جناب والا ہونا آئیاں تے جناب انہاں دے چہرے تے مسکراہٹ حضور دی بارگاہ دے اندر آئیاں آ کے ویکھیا نبی دیاں اکھاں دے اندر آنسو نے چہرے تے پریشانی ہوئی ہے عرض کیتی سونے گھر دے اندر حسین جیسا پتر آیا تہاڈا چہرہ جناب غمگین کیوں نظر آ رہا اکھاں دے اندر آنسو کیوں آ گئے جناب والا میرا نبی بولیا فرمایا چاچی میرے کول تیرے آن تو پہلے جبریل آئے آ کے بولے سونے جڑا تہاڈی گود دے اندر پتر آیا تہاڈی امت نے انہوں شہید کر دینا ہے اور میرے نبی نے فرمایا جس مٹی تے شہید ہونا ہے مٹی بھی میں انہوں جبریل نے لے آ کے دکھا چھڑی جناب والا ایک پاسے پیارے حسین لائے سارا منظر حضور دیاں نظران دے سامنے اور دوسرے پاسے نبی پاک علیہ السلام دیو یاروی نے جنہاں نو جناب کدی مکہ دیاں وادیاں دے اندر گلیاں دے اندر گسیٹیا گیا ہے کدی جناب کسے نو کھجور دے بورے دے اندر بند کر کے دعا دیتا گیا ہے کسے نو جناب جسم دے اندر برچھی مار کے جسم پاڑ دیتا گیا ہے جناب والا ہر صحابی نے جتنیاں تکلیفاں دا سامنا کیتا ہوئی نبی دیاں نظران دے سامنے میں مکہ دیاں وادیاں دے اندر جڑیاں صدیق اکبر نے مارا کھا دیاں نے او بھی نبی دیاں نظران دے سامنے میں جناب والا حضور نو گھر والیاں دی طرفوں میں غم دا سارا اور جناب والا اپنے یاراں دی طرفوں میں جڑی پریشانی لائق سارا منظر بھی نظران دے سامنے لے کے آؤ نبی دے فرمان بھی سن دے جاؤ کدی میرا نبی بول رہا ہے فرمایا لوگو میری امت میری جناب اے آل جڑی آل ہے اے دی شان تواڈے سامنے وے فرما من احب الحسن والحسین فقد احبنی ومن احبنی فکان مائی فی الجنہ فرمایا جڑا بندہ حسن حسین دے نال پیار کرے گا میرے نال پیار کرے گا اور جڑا جناب میرے نال پیار کرے گا میرے نال جنت دے اندر ہوئے گا علماء بیٹھے نے صغرا کبرا ملا کے حدیوں سے جدا کر کے نتیجہ نکل رہا ہے جڑا حسن حسین دے نال پیار کرے گا اللہ تعالیٰ نو جنت دے اندر جگہ عطا فرمائے گا کدی جناب میرا نبی اپنی آل دا پیار دستا نظر آن لائے اور کدی جناب خبر دیندہ نظر آن لائے علیکم بسنتی و سنت خلفاء الراشدین دو کامیاب ہو گئے جدو میرے پیچھے چلے میرے خلافہ راشدین دے پیچھے چلے کدی آل دیاں شانہ بیان کی دیاں جا رہی نے کدی جناب نبی نے اپنے صحاب دیاں شانہ بیان کی دیاں اللہ تعالیٰ نے قرآن اتاریا اور جناب والا ہے دے میں شان نزول نہیں جاواں گا عالمگیر مفہوم ال جاواں گا اکثر جناب محرم دے مہینے جنگر اے آیت پاک علماء دیاں زبانہ دندر آپ نے سنی قل لا اسألکم علی اجرا الا المودۃ فی القربى میرے نبی نے فرمایا
فرمایا اللہ دا قرآن پڑھ کے لوگ ہو میں جناب جو بھی تانوں ملیا میری وجہ تو ملیا دین والا خدا ہے بنڈن والا میں مصطفیٰ نامان قاسم واللہ یوتی فرمایا اللہ دے ہی جان ہے میں منڈی جانا اقبال لوری اسے وجہ تو آندن ہونا یہ پھول تو بلبل کا ترنم بناؤ چمن دہر میں کلیوں کا تبسم بناؤ ہونا یہ ساکی تو پھر میں بناؤ خم بناؤ بس میں توحید کی دنیا میں ولا ایا کا تم بناؤ خیمہ افلاق کا استادہ اسی نام سے ہے نبد استی تبشامادہ اسی نام سے ہے کہ محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لو قلم تیرے ہیں جناب والا اقبال لوری بھی دسیا جو توانوں ملیا اللہ دیتا ہے لیکن یار دی وجہ تو دیتا یار دے صدقے نال ملیا اور جناب والا قرآن بولیا نبی نے بیان فرمایا لوگو سارا کچھ جو توانوں ملیا میری وجہ تو بدلے دے اندر منگدا کچھ بھی نہیں لیکن توڑے واسطے ایک حکم ہے جنو جنو ویکھو میرا قریبی ہے جنو جنو ویکھو میرے در والا ہے میرے گھر والا ہے دے نال تسا پیار کرے آجے اج آل سنت نے جناب اپنے دامن دے اندر نبی دا پیغام بسا کے رکھیا جناب والا در والا صدیق ویکھیا اتھے بھی پیار کیتا عمر فاروق ویکھے انہاں نال بھی پیار کیتا عثمان غنی ویکھے انہاں نال بھی پیار کیتا جے گھر والیاں دی گل آ گئی کدی پیارے علی نو ویکھیا انہاں نال بھی پیار کیتا حسن حسین نال بھی پیار کیتا اگر جناب فارس دے میدان دے اندروں آن والا سلمان فارسی ویکھیا او دے نال بھی پیار کیتا اور اگر جناب کسے کولوں چکیاں پسوائیاں گئیاں گلیاں دے اندر گھسیٹیا گیا ایسا بلال جدو نبی دی بارگاہ دے اندر غلام بن کے آیا جناب والا او دے نال بھی پیار کیتا اے ہوئی جناب نعرہ اپنے ایمان دا حصہ بنایا جڑے غلام رسول اللہ دے اسی غلام اللہ دے اسی نعرہ مارنے سونے صدیق بھی قریب ہے عمر بھی قریب ہے عثمان بھی قریب ہے علی بھی قریب ہے طلحہ زبیر بھی قریب ہے حسن و حسین بھی قریب ہے سلمان فارسی بھی قریب ہے بلال بھی قریب ہے جناب والا ایسے وجہ تو ہے عقیدہ اپنا ایمان اے عقیدہ لوگاں دیا نظران سے سامنے ڈنک دی چوٹ تے بیان کرنے لوگوں جڑے غلام رسول اللہ دے اسی غلام اللہ دے دو قسم دے طبقے نے دو میں یزیدی نے دو قسم دے طبقے دو میں یزیدی ایک کو یزیدی جڑے جناب سر عام برملال پاک دی مخالفت کر دے نظر آندن او بھی یزیدی اور جناب والا دوسرے او بھی یزیدی میں پہلے ذکر کر چکی ہیں جڑا جناب کم یزید علا کری جاندن نعرے حسین دے ماری جاندن کیونکہ مالکہ نو دھوکہ نہیں دیتا جا سکتا جناب والا جیدہ کردار یزید علا ہوئے صرف نعرہ حسین علا ہوئے تے جناب والا اے بھی حقیقت دے اندر یزیدی اور جناب والا اگر تحقیق دے میدان جاؤ میں توڑے کل ایک سوال کرنا میں نو دسو نا یزید دا قصور یزید دا قصور کی ہے شراب پیتی ہے یزید لانتی کس وجہ تو بنے ہیں شراب پین دی وجہ تو سود کھان دی وجہ تو زنا بڑی پیڑی چیز ہے کبیرہ گناہ ہے اللہ بچائے جڑی دی سزا ہے نا جنہاں تے جناب وہ اسلامی قانونی کوئی نہ رہا اگر دنیا چ مل دی تے لگ پتا جاندہ تے آخرت دی سزا تے دے نالوں کئی گناہ زیادہ سکتے نا لیکن کیا یزید اس وجہ تو لانتی بنے نہیں جتنیاں بھی بدکاریاں جتنیاں بھی بے حیائیاں جتنیاں بھی بد عملیاں پائیاں گئیاں لیکن او دے لانتی ہون دی اصل وجہ اے چیزاں نہیں او وجہ کی ہے بھی اس نے نبی دے گھر والیاں دے نال گستاخی کی تھی انہاں دیاں عزتاں اچھالن دی کوشش کی تھی انہاں نو تکلیفہ پہنچان دی کوشش کی تھی یعنی انہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے گھر والیاں دے خلاف زبان درادی بھی کی تھی تے ہاتھ درادی بھی کی تھی تے اس وجہ تو بنے بولو
ਲਾਂਤੀ ਯਜ਼ੀਦੀ ਬਈ ਗੱਲ ਇਹ ਵੇ ਕਿ ਜਿਹੜਾ ਨਬੀ ਦੇ ਘਰ ਵਾਲਿਆਂ ਦੇ ਖਿਲਾਫ ਬਕਵਾਸ ਕਰੇ ਉਹ ਤੇ ਯਜ਼ੀਦੀ, ਤੇ ਜਿਹੜਾ ਨਬੀ ਦੇ ਡਰ ਵਾਲਿਆਂ ਦੇ ਖਿਲਾਫ ਬਕਵਾਸ بھئی دو طبقے نے نا، ایک نبی دے گھر والے نے، دوسرے نبی دے در والے نے، اور او تے یزیدی ہے جیڑا عدیاں دے خلاف زبان درادی کر دے، ہاتھ چک دے، بدماشی کر دے، ظلم و ستم کر دے، تے جیڑا بندہ دوجیاں دے خلاف کر دا او سادہ جی مثال ہے بھی میرے نے 100 یار تے ایک بندہ میرے 50 یاراں نو گالاں کر دے او ماڑا، تے جڑا دوجے 50 نو گالاں کر دا او چنگا ہے۔ اس وجہ تو آج یا حسین دا نعرہ لگا کے کچھ لوگ صدیق اکبر دے خلاف زبان درادیاں کر دیں، کوئی عمر فاروق دے خلاف زبان درادیاں کر دیں، کوئی حضرت عثمان غنی دے خلاف زبان درادیاں کر دیں۔ اور جناب ایک چند دن پہلے میں ایک جگہ تے بیان واسطے گیا، انہوں نے بیان رکھن دی مین وجہ بڑا ارجنٹ جو انہوں نے ٹائم لیا جی سانو انتہائی مجبوری ہے۔ وہ کی مجبوری سی؟ انہوں نے آکھیا جناب ساڑھے کول امام بارگاہ اور انہوں نے نبی دیاں 3 ازواج دے خلاف گالاں انہوں نے بکیاں نے، انہوں نے بکواسات کی تھی، اور اس وجہ تو اساں پروگرام رکھیا بھی گالے وے جڑا نبی دے آل دے خلاف بکواس کرے جی او یزیدی ہے، تے جڑا نبی دے صحاب دے خلاف اور حضور دی ازواج دے خلاف بکواس کرے اے بھی یزیدی ہے۔ اس لیے علیہ خون حسین کی قسم یہی ہے دیکھ بلا، خون حسین کی قسم یہی ہے دیکھ کربلا، لاکھوں یزید ہیں یہاں پیغام حق سنا کے دے۔ بھئی یہ جگہ جگہ تے یزیدی نے حسینیت دے لبادے دے اندر بھی بھیڑیے بھیڑاں دے روپ دے اندر ساڑھے درمیان اچ موجود نے، بھی نعرہ حسین دا لائی جاندے کم یزید لے پائی جاندے۔ قرآن دے اندر جڑی اس آیت دے اندر جڑا ایک قریبیاں نال محبت دا جڑا درس دیتا گیا نا، جڑا حکم دیتا گیا وہ دے اندر مختص نہیں کیتا بھی صرف حسین کے ساتھ پیار کرنا، صرف حسن کے ساتھ پیار کرنا، صرف پیارے۔ ہاں ایک گل ضرور ہے بھئی جڑا جتنا بہتا قریبی ہے نا وہ دے نال اتنا ہی زیادہ پیار ہے، جڑا جتنا زیادہ قریبی ہے وہ دے نال اتنا ہی زیادہ بولو۔ ایک گوانڈی قریبی ہوندے نے نا انہاں نال بھی پیار کرنا چاہیے، جڑا بندہ اپنے گوانڈی نو لتر واجدیاں ویکھ کے خوش ہووے نا وہ بھی یزیدی ہے، کیونکہ میرے نبی نے فرمایا مومن تو جسد واحد کی طرح ہے، ایک کو تکلیف ہو تو دوسرا تکلیف میں شریک ہوتا ہے، جڑا اپنے بھرا نو لتر واجدیاں ویکھ کے خوش ہووے وہ کی ہے؟ گوانڈی بھی قریب ہے، رشتہ دار بھی قریب نے، رشتہ داران اندر بھی بڑیاں کیٹیگریاں نے، ماں باپ بھی قریب ہوندہ ہے، بہنہ بھائی بھی قریب ہوندے ہیں، اور تیاں پتر بھی قریب ہوندے ہیں۔ انصاف نال فیصلہ کرنا ہے، گل بڑی اوکھی ہے، سوال بڑا اوکھا ہے، میں کئیاں نو کیتا جواب کسے نو آیا ہے، ورنہ عام طور تے جواب نہیں ہوندہ لوکاں نو۔ میں بننا کہ بھی ان پرے پنچایت دے بندے بیٹھی ہو کتنا کہ جواب صحیح دے دیتے ہو، ایک پاسے بھائی ہوئے تے دوسرے پاسے پتر ہوئے تے بندے دے قریب بہتا کون ہوندہ ہے؟ سوچ کے دیو جی بولو، پتر قریب ہوندہ جی، تسی آکھے بھی بولنا گے نہیں تے پھساں گے بھی نہیں۔ بھئی اینا پتران دی خاطر تے پرانا پرامان آلے معاشرے دے اندر 100 کرانچو 80 کر لڑے پہ ہیں، اولاد دی وجہ تو پائی دی مخالفت ہے، اولاد زیادہ قریب ہوندی ہے۔ اگلا ایک سوال بڑا اوکھا ہے، ایک پاسے ماں پہ ہوئے تو دوجے پاسے اولاد ہوئے تیاں پتر تے ان کون قریبی ہوندہ ہے؟ تسی آکھنا ماں پہ ہو، اینا بچیاں تے آکھنا ہے، کیونکہ انہاں نو پتہ نہیں، جنہ دے تیاں پتر نے انہاں نو پتہ ہونا ہے۔
یعنی انسان ایک پاسے ماں پیو ہوئے تے دوسرے پاسے اولاد ہوئے. قرآن بھی تے حدیث بھی نبی دا فرمان بھی تے اللہ تعالیٰ دا فرمان بھی ماں پیو دا جڑا رتبہ دستا ہے نا او دا جواب نہیں. انہاں دی شان جڑی ہے او دا کوئی حد نہیں. یعنی اللہ تعالیٰ نے بڑا مقام ماں پیو دا دسیا ہے. لیکن جدوں انسان دا قریبی ویکھیا جائے نا تے ماں پیو تو بھی زیادہ قریب انسان دی اولاد ہوندی ہے. اگر کوئی نہ مننے تے قرآن دی تے مان لو گے نا. جڑا بہتا قریبی ہوندہ ہے نا او دا وراثت چ بہتا حصہ ہوندہ ہے. اے وراثت دے احکام جڑے پڑھ دینے نا انہوں نے پتہ بھی جڑا جتنا قریبی ہے اتنا زیادہ حقدار ہے. تے جدوں کوئی بندہ فوت ہو جائے ماں پیو بھی جیندے ہون تے اولاد بھی جیندی ہوئے تے دسو بھی حصہ بہتا پتر نو ملدا ہے کہ پیو نو؟ پتر نو ملدا ہے نا. اس وجہ تو گل دا مطلب میری کرن دا ہے کہ ماں پیو ہوندے بڑیاں شاناں والے نے لیکن جڑی اولاد ہے نا اے انسان دے انتہائی قریب ہوندی ہے. تے جس طریقے نال ساڈے رشتے نے اس طریقے نال میرے نبی دے بھی تے رشتے نے نا. تے جناب والا صدیق بھی قریب ہے, عمر بھی قریب ہے, عثمان بھی قریب ہے, لیکن میرے نبی دیو کتنا قریب ہے. ماریا قبطیہ دے بطن جو پیدا ہونے والا نبی پاک علیہ السلام دا اکلوتا پتر جناب والا جدوں نبی پاک علیہ السلام دی گود اندر تشریف فرمائے دوسرے پاسے حضرت امام حسین تشریف فرمائے اور جناب والا اس ماحول دے اندر جبریل آ گئے آ کے بولے کہندے نے سونیا انہاں دوواں وچوں ایک رہنا ہے دوجا نہیں رہنا. دسو کیڑا دیو گے؟ یا جناب پتر ابراہیم دیو گے یا جناب تساں حسین دیو گے؟ نبی پاک علیہ السلام نے فرمایا حسین نہیں دینا ابراہیم دے دینا ہے. حالانکہ اکلوتا پتر ہے اور پتر جناب سارے رشتہ تو زیادہ قریبی ہوندہ ہے. جناب والا سارے رشتہ تو زیادہ قریبی پتر ہوندہ ہے. پتر جناب جنات واریا انہاں دا نام حسین ہے. میرے نبی دے صحابہ پوچھن لگے سونیا تسا جناب اکلوتا پتر حسین دے وار دیتا وجہ کیے تسا حسین رکھیا ابراہیم کیوں نہیں رکھیا؟ میرے نبی نے فرمایا اگر ابراہیم دنیا تو جائے گا میں نو پریشانی ہوئے گی لیکن جدو میرا حسین جائے گا میری فاطمہ روئے گی. جناب والا حضور علیہ السلام نے اپنا پتر حضرت امام حسین دی ذات وار کے دسیا جڑا رشتہ سب تو زیادہ قریبی ہوں گے وہ بھی حسین دے باریا. اس وجہ تو آنے نبی دی بارگاہ دے اندر مون سبق اے ملے آئے عظمت آلے نبی بولنا جانا لوگوں عظمت آلے نبی بولنا جانا لوگوں دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگوں دیکھنا غیر کی باتوں میں نہ آنا. نبی نو پیارا کتنا قریبی ہے کہ جدو میرا نبی سر سجدے رکھے نا جو آ کے موڈیاں تے بہ جاندے نے اور جدو بہ جاندے نے نا تے پھر نبی سر سجدے چو نہیں چکدا. تے کئی یزیدی بھی نے نا محلے چ جڑے آل پاک دے خلاف یزید دی حمایت دے اندر کھڑے ہو جاندے نے وہ آندے نے کہ یہ تو کام اچھا نہیں تھا ایسے نہیں کرنا چاہیے تھا بے حسین پاک کو نہیں ایسے سجدے کی حالت میں آ کے آپ کی گردن پہ بیٹھنا چاہیے تھا کندھوں پہ نہیں بیٹھنا چاہیے تھا. اور میں کہا ظالمہ منہ بند کر اگر بہ گئے تے پھر ہے تے بے ادبی ہے. میں کہا ظالمہ سکھایا کنے میں اب یہ موڈیاں تے بہنا اے سکھایا کنے میں تے جے سکھانا والا نبی ہے تے پھر بے ادبی کتے وے. یعنی اگر وہ بہ جاندے نے تے بہنا سکھایا بھی تے سونے مصطفیٰ نے نا. اور جدو موڈیاں تے اٹھایا ہوندہ ہے نا تے جناب والا نبی دے صحابی پوچھ دینے کہندے نے سونے سواری کتنی پیاری ہے. نبی پاک علیہ السلام دا حسن بیان کیتا جاندہ ہے اور یہ دے اندر شک بھی کوئی نہیں. میرے نبی دے حسن دا جناب جواب دنیا تے کوئی نہیں. ایسے وجہ تو آنے آیا مصطفیٰ
اتنی بھی نا انصافی چنگی نہیں ہوندی میں سوچنا بھی اے پڑھنا شاید کسی نو نہ آندی ہوئے دوجی پڑھنا پھر شاید کسی نو آ جائے تو تسا تے ہر بری چوپو تو یا پھر گالے یا مصطفیٰ خیر الورا آقا تیرے جیا کوئی نہیں کیوں گواہ میں تیرے جیا آقا تیرے جیا کوئی نہیں کیوں گواہ میں تیرے جیا آقا تیرے جیا کوئی نہیں تیرے جیا سونا نبی لبا دیتا جے ہووے کوئی مینوں تے ہے بس اینا پتا آقا تیرے جیا کوئی نہیں کلوں گواہ میں تیرے جیا کوئی نہیں میرے نبی دے صحابہ پوچھ دینے کہنے نے سونے سواری کتنی پیاری ہے میرا نبی بول رہا ہے فرمایا سواری دیکھی جانے ہو اڈیاں چوکے ویکھو نا جڑا سوارے ہو کتنا پیارا سواری پیاری ہے تو سوار وہ کتنا پیارا ہے تو جناب محترم جدو حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے موڑیاں تے سوار ہوئے او سید نو درہ نظران دے سامنے لے کے آؤ نا تے قرآن پاک دی ایک آیت وال بھی جاؤ تاکہ پتہ چلے بھی پیارے حسین دا مقام کیے اللہ دا قرآن آندہ لا اقسم بہاد البلد فرمایا حبیب میں نو اس شہر دی قسم دلج خیال آیا یا اللہ قسمہ کیوں اٹھائیاں نے صفا مروہ ہے فرمایا نہیں صفا مروہ ہے شاہنالی لیکن قسم اس وجہ تو نہیں اٹھائی زمزہ میں فرمایا نا اس وجہ تو بھی نہیں یا اللہ اتھے مقام ابراہیم میں فرمایا نہیں اس وجہ تو بھی نہیں یا اللہ تیرا گھارے فرمایا اس وجہ تو بھی نہیں یا اللہ کس وجہ تو قسمہ اٹھائی جانا ہے فرمایا انتا حلوں بہاد البلد ایتھے یار دے قدم لگے نہ صفا مروہ وجہ نہ زمزم وجہ نہ جناب مقام ابراہیم نہ جناب والا بیت اللہ فرمایا یارا جتھے تیرے قدم لگ جان مٹی تنیاں شانہ والی ہو جان دیئے اللہ تعالیٰ دیاں قسمہ اٹھان لائے کیونکہ جناب وہ مٹی ہے جتھے یار دے قدم لگے قدمہ تھلے مٹی آگئی مٹی اتے قدم آگئے جڑی چیز ہیٹ آگئی شانہ والی جناب والا ایسیاں شانہ والی او دیاں قسمہ اللہ رب العزت نے اٹھائیاں قرآن بیان فرمائیاں جناب والا قدمہ تھلے مٹی ہے مٹی اتے قدم نے قدمہ اتے ٹکنے نے ٹکنے اتے جناب میرے نبی دی پنڈلی ہے پنڈلی اتے حضور دا گھٹنا ہے گھٹنے اتے ران ہے ران اتے پیٹ ہے پیٹ اتے سینہ سینے اتے میرے نبی دے کندے نے اور جناب والا اگر اڈیاں چوکے ویکھو سمجھ آ جاندی ہے کندیاں اتے سوار میرے نبی دا حسین یارا جیڑی چیز پورے وجود نبوت دے تھلے موجود ہوئے اس مٹی دیاں قسمات اللہ اٹھائے او دی شان دا اندازہ کون لا سکتا ہے جڑا پورے وجود نبوت دے اتے بیٹھا ہون انصاف دی گل کرنی پرے پنچایت دے بندیاں نے بھی میں نو یہ دسو بھئی کیڑی مٹی شانہ والی ہے توجہ دے نال کیڑی مٹی شانہ والی ہے جتھے یار دے قدم 2 وری لگے یا 3 وری لگے یا 4 5 10 11 100 150 وری کنی وری یار دے قدم لگن تے مٹی شانہ والی بن جاندی ہے کنی وری بولو کنی وری
اچھی بولو کہ کنی وری یار اکو وری بھی جتھے قدم لگ گئے نا وہ بھی مٹی ایسی مٹی ہے جدیاں قسمہ اللہ رب العزت نے جناب والا میرے دل کے اندر خیال آیا اگر جناب کسے مٹی تے یار دا قدم ایک وری لگ جائے او دیاں قسمہ اللہ رب العزت اٹھان لائے اس مٹی دی شان کی ہوئے گی جتھے یار دا قدم ایک وری نہیں لگیا بلکہ بار بار لگیا میری نظران دے سامنے وہ منظر آ گیا میرا نبی جناب عائشہ صدیقہ دے اجرے چو نکل کے ممبر وال جا رہا ممبر تے خطبہ دے کے جناب اتر کے پھر مائی صحابہ دے اجرے دے اندر جا رہا جناب او رستہ جتھے میرا نبی بار بار آندہ رہا بار بار جاندہ رہا جناب والا جس جگہ تے نبی دے قدم بار بار لگے او دے بارچ میرے نبی نے فرما ما بین بیتی و ممبری روضت میرے عادل دا فرما لوگو اے جناب میرے ممبر تو لے کے اے حجرے تک دا درمیانی سارا فاصلہ رب نے جنت بنا دیتا اگر کوئی حاجی تے عمرہ کرن جاننا حاجی کرن عمرہ کرن والے جان تے اس جگہ تے جا کے دو نفل پڑھنا تے آن کے لوکاں نو دس دینے جنت وچ نفل پڑھا ہے ایدہ ہی ہے نا بڑے فخر نہ دسن گے جنت وچ نفل پڑھا ہے میں کہ جنت کیوں بنی جنت کیوں بنی تے جواب یہی آئے گا نا بھی اتھے یار دے قدم بار بار بہت بڑی گل کرن لگا توجہ دے نال سننا اتھے یار دے قدم لگے نے بار بار جتھے قدم لگن ایک بار او دیا قسمہ قرآن دے اندر بیان فرمائیاں جتھے قدم لگے بار بار اونو بنا دیتے جنت انہوں کی بنایا جناب والا میرے دل کے اندر خیال آیا یا رسول اللہ نواسے نو جناب حضرت امام حسین لو تسا جناب اپنے کندیاں تے ایک وری تے نہیں چکیا جس زمین تے قدم ایک وری لگے او دیاں قسمہ اللہ رب العزت نے بیان فرمائیاں جتھے بار بار لگے او جناب جنت بنا دیتا جناب حضرت امام حسین نبی دے کندیاں تے ایک وری تے سوار نہیں ہوئے بلکہ بار بار سوار ہوئے جس مٹی تے بار بار قدم لگن جنت بن جاندی ہے اور جنوں کندے بار بار لگن او دی شان کیے میرے نبی دی بارگاہ چو آواز آندی ہے ان الحسن والحسین سیدہ شباب اہل جنہ فرمایا جتھے قدم بار بار لگے اللہ نے اس مٹی نو جنت بنا دیتا ہے جنوں کندے بار بار لگے انہوں جنتی نوجوانہ دا سردار لبیک لبیک یا رسول اللہ لبیک لبیک تاجدار ختم نبوت اچھا بھی گالے وے کہ جدو نبی نے موڑیاں تے چکیا تُساں بھی بچے موڑیاں تے چک دیو نا کیڑا کیڑا چک دا ہاتھ کڑا کرے اپنے نہیں چکے کسے تے چکی ہوئی ہاتھ کڑا کر لے چک دیو نا یار بچیاں نو موڑیاں تے تو شوگر دی گل کرنوں میں کو رہا نہیں جاندہ میرا بھی ایک پتر ہے میں بھی کئی بھی انہوں موڑیاں تے چک لینا تو انہوں دی عادت بان گئی ہے بھی تو جو جا کے منجی تے بہنا نا تو انہیں پیچھو آکے نہ ہولی جائی تے ایسا جپا مار رہنا ہے موڑیاں تے کدی پھاڑ لینے کان تے جدوں محفلہ تے جائی دیں لوگ کی آندھن حضرت علامہ مولانا تے فلان تے فلان تے فلان تے فلان کدی کدی شرم ہی آندھی ہوندی اسی اس قابل تے نہیں ہاں جتنے سانو لقب دے دیتے جاندے نے لیکن قسمیں اے ہزاراں لقبہ نالو نا وہ تو بہت ہی خوشی ہوندی ہے اور جدو پتر ہولی جی پیچھو آوے نا تے آ کے دو میں کان پھاڑ لے تو اتو زبان چو بول دے چال میرے گھوڑے چال میرے گھوڑے ٹک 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 بھائی اے بچیاں دے نالے پیار کرنا کنے سکھایا ہے مصطفیٰ نے سکھایا نا جدو صحابی جو پوچھتے نبی سواری کتنی پیاری ہے تو حضور اتنی فرمان دے نا میں نے سواری نہ آکھو یہی فرمان دے نا بھی سوار بھی دیکھو کتنا پیارا ہے تے جدو بچیاں نو موڑے تے چکیا ہوندہ ہے نا تے چکن آلے نے نا اے بھی توجہ کرنی ذرا اور میں نے سمجھ آئے گی کہ بھی کیڑا کیڑا میری گل نو سمجھ دا ہے بھی جیڑا چکن آلے ہے نا انہیں بچیاں نو موڑے تے جدو چکیا بچے نو او دی ایک لات آگئی ہے اس پاسے
تے دوجی لات آ گئی ایس پاسے اس طریقے نال وہ قدم آ گئے نا تے بچہ آ گیا موڈیاں تے جڑا چکن والا نا وہ اگر ایویں کر کے وہ بازو پھڑ لے نا تے باواں اپنی آکڑ جانی ہے تے طریقہ کار اصول یہ ہوندا ہے بھی موڈیاں تے چک کے نا بچے نو تے وہ قدم پھڑ لے جان بچے نو موڈیاں چک کے وہ قدم اچھا جے بچے دے قدم پھڑ لئیے نا موڈیاں تے چک کے تے ٹرن لگیے نا تے اونوں پیندا اوتے ہلارا جدوں اونوں ہلارا پیندا نا او دے ہاتھ وچ ہور کچھ نہیں آوندا سر پھڑ لیندا تے جناب والا کیسا مقام ہوئے گا کیسا منظر ہوئے گا جدوں نبی نے پیارے حسین موڈیاں تے چکیا ہوئے گا حضرت امام حسین دے قدم نبی دے ہتھاں دے اندر آن گے جدوں ہلارا پیندا ہوئے گا حضرت امام حسین دے ہتھ مبارک نبی پاک علیہ الصلوۃ والسلام دے امامے تے آ جان گے میرا حسین گھٹ لجبال دے نہیں نا موڈیاں تے چڑھ کے جڑی سواری کردا رہیا او دا مل پا کے دسیا لوگو اج میں مل پا دینا نبی نال وعدہ کیتا سی سونیا میرے قدم تواڈے ہاتھ دے اندر آ گئے اینو تساں ڈولن نہ دیو تواڈا امامہ میرے ہاتھ دے اندر آ گیا میدان کربلا دے اندر کلا کلا فر شہید کروا کے گلا کٹوا کے نیزے تے جناب جدو سر لہرایا جائے گا دنیا ویکھے گی تواڈا امامہ ادوں بھی میرے سر تے نظر آئے گا قدم تواڈے ہاتھ دے اندر نے اینو تساں ڈولن نہ دیو جڑا تواڈا امامہ میرے ہاتھ دے اندر ہے اینو کربلا دے میدان دے اندر بھی ریت دے اندر رولن نہیں دیا جناب میں ویڈیو دیکھ رہا سی وہ دے اتے لکھیا سی واللہ او دی حقیقت کی ہے اس گل دا تے منوں نہیں پتا لیکن او ترکی دے اندر نا کسے جگہ تے میوزیم دے اندر حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دا امامہ رکھیا ہے اور وہ ویڈیو جڑا دکھان والا بندہ سی نا وہ بیان دے رہا سی کہ یہ وہ امامہ ہے کہ جب یزیدیوں نے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ کا سر مبارک نیزے پہ لہرایا تھا نا تو یہ امامہ اس وقت بھی امام کے سر کے اوپر موجود وہ امامہ اس ویلے بھی سر دے اتے موجود سی نانا قدم تواڈے ہاتھ دے اندر نے اینو تساں نہ ڈولن دیو جڑا امامہ میرے ہاتھ دے اندر ہے اینو کربلا دے میدان دے اندر بھی میں بچا لواں لو جی میدان کربلا آ گیا پہلی محرم تو آپ تشریف لے گئے اس جگہ تے جا کے پڑاؤ کیتا یزیدیاں اپنی لعنتاں بکھیریاں ادھر معاملات ہور سن لیکن ادھر حضرت امام حسین کدی جناب حضرت امام علی اکبر نو تیلے تے چڑھا کے اذان دلوا رہے ہیں اور کدی خود جماعت کروا رہے ہیں اور باقی ساتھی پیچھے نماز پڑھ رہے ہیں کردیاں 7 محرم آ گیا 7 محرم تے جدو 7 محرم آیا نا تے پھر اکثر طور تے بیان کیتا جاندہ ہے بھئی یزیدیاں نے امام دا پانی بند کر دیتا کی کیتا بولو اے ان توجہ دے نال 2-4 عقیدے دیاں گلاں سننیاں نے تاکہ تانوں سمجھ آ جائے کہ میرا حسین کی ہے او نہیں جڑا لوگ بیان کر دیں بھئی یزیدیاں کی کیتا پانی ایتھے تک تے مینوں گل سمجھ آندی ہے بھی پانی بند کیتا لیکن اگلی گل نہیں سمجھ آندی 3 دن دے ترہائے سید ہویاں سب دیاں خشک زباناں تے رو کے جناب برا حال ذاکر تے آنسو خرید کے لے آیا ہوں گا بھئی یہ 10 دیہڑیاں جڑیاں لاؤنیاں سال ایدے تی ٹپاؤنا ہے تے تھلڑے ہوندے نے وہ اپنے آپ نو کوائی جاندے نے وہ پہلے ہاتھ ہوندے سن پھر چھریاں آ گئیاں پھر اگاں آ گئیاں ہن فیر آ گیا ڈائریکٹ جدید طریقہ بھئی تسی میں نے دسو میں نے ایک گل تے سمجھ آندی ہے بھی یزید لعنت بکھیر کے پانی بند کر سکتا ہے میں نے ایک گل سمجھ نہیں آندی کہ میرا امام پیاس تو بل کے یا امام دی اولاد پیاس تو بل کے او دی وجہ ہے دنیا دے اندر کسے ماں نے پتر جنم نہیں دیتا جڑا میرے حسین دا پانی بند کر سکے کوئی اپنی لعنت بکھیرے وہ یزید دا کام ہے لیکن وہ دے لعنت بکھیرن دی وجہ تو
ਇਹ ਗਰਾਨਾ ਪਿਆਸ ਤੋਂ ਤੜਪਿਆ ਹੋਵੇ, ਇਹ ਰੋਇਆ ਕੁਰਲਾਇਆ ਹੋਵੇ, ਇਹਨਾਂ ਨੇ ਅੱਡੀਆਂ ਜ਼ਮੀਨ ਤੇ ਮਾਰੀਆਂ ਹੋਣ, ਇਹ ਗੱਲ ਮੈਨੂੰ ਸਮਝ ਨਹੀਂ ਆਉਂਦੀ। ਤੁਸੀਂ ਪੁੱਛੋਗੇ ਕਿਉਂ ਸਮਝ ਨਹੀਂ ਆਉਂਦੀ? ਮੈਂ ਕਿਹਾ ਜਨਾਬ ਤੁਸਾਂ ਕੀ ਜਾਣੋ ਮੇਰਾ ਹੁਸੈਨ ਕੌਣ ਹੈ? ਹੁਸੈਨ ਉਹਨਾਂ ਦੀ औलाद है ਜਿਹੜੇ जनाब अगर अड्डी जनाब जमीन ते मारन अल्लाह ताला जमजम जारी फरमा देंदा है। जनाबे वाला हजरत इमाम हुसैन उन्हां दी औलाद है। अगर जनाब नबी दा लश्कर प्यासा होवे जनाबे वाला हुजूर अपना हाथ मुबारक प्याले दे अंदर पान, इन्हां उंगलियां दे अंदरों जारी होने वाला जिहड़ा पानी है जनाबे वाला पानी बह बह के इतना जनाब प्याले नूं भर देंदा है। 1500 बंदा पानी पी के चला जांदा है। जदों नबी दे सहाबा कोलों पूछया गया दसो ना कितने बंदे सन जिन्हां ने पानी पीता? हुजूर अलैहिस्सलाम दे सहाबा बोले फरमाया हले ते 1500 बंदा पीता, अगर 1 लाख बंदा भी पानी पी जांदा पानी तां भी काफी हो जांदा। मैं कह तू की जाने प्यारे हुसैन कौन ने? ये ते उन्हां दी औलाद ने। अगर बारिश ना आवे हथ चुकन जनाब दुआ वास्ते अल्लाह ताला बारिश दे कतरे उन्हां दे हत्थां दे उत्ते बरसा देंदा है। यारा बाहर आके वेखण दी लोड़ नहीं, इत्थे जनाब दुआ वास्ते चुके ने, चेहरे ते बाद दे अंदर फेरोगे पहले तुहानू बशारत दे दी जाती है बारिश आ गई। जनाब अगर मेरा हुसैन इशारा करता तो फरात रुख मोड़ के आ जाती। अगर जनाब मेरा इमाम इशारा करता दुआ करता अल्लाह ताला बारिश के नाल जल थल करके रख देना। जनाब दुनिया आती है जनाब मेरा हुसैन पानी तो बिलकता रहा। और मैं क्या जालिमा दुनिया के अंदर मां ने पुत्र जन्म नहीं दिता जड़ा मेरे हुसैन का पानी बंद कर सके। लोगों को रुला रुला के अकीदा का बेड़ा गर्क ना कर, बल्कि जनाब बयान कर हजरत इमाम हुसैन इतने कट्टर हालात चो गुजर के भी जो यजीदियां के सामने जाते ने ये किस शेर की आमद है कि रन कांप रहा। फिर भी आप उस तरीके नाल सीना तान के डंके दी चोट ते जाके सीने बजदे ने। एक होर बड़ा बयान किया जाता भी जब एक एक करके शहीद हो गए इमाम वापस आए ना तो खैमे के अंदर हजरत इमाम लेसकर बिलक रहे थे और पाँव ज़मीन पे मार रहे थे। और औरतों ने कहा कि प्यारे हुसैन ऐसा करें यजीदियों से कहें हमें पानी नहीं देना तो ना दें, इसको तो दें। ये अक्सर तौर पर बयान किया जाता है इनू तो पानी दियो ना, नन्हे बच्चे का की कसूर है। अच्छा भी गल सुनो, मेरा कोई दुश्मन हो मैं उहदे सामने जाके आखा यार चल मैनू तो मार ला यार मेरे पुत्र नूं ते ना मार, ये मिन्नतां नहीं है। प्यारे हुसैन ते ओ ने कि जिन्हां नूं पहली मुहर्रम तो लैके इस वेले तक हर कदम ते हर मोड़ ते हर मिनट सेकंड ते यजीद वल्लों पेशकश होंदी रह गई। गवर्नरी भी देते हैं, पैसे भी, दिरहम भी, दिनार भी, जो चाहे आपको मिल जाएगा, हाथ हमारे हाथ पे रख दो। यानी एक टेबल ते रल के बह जाने मिल जुल जाने। लेकिन हजरत इमाम हुसैन दा ते अंदाज हो सी सरदाद ना दाद दस्त दर दस्त यजीद हक्का के बिना ला इलाहा हस्त हुसैन। जनाब हजरत इमाम हुसैन ने उदों तो लग के हुण तक गवर्नरी के बदले के अंदर जो यजीद ना गल कोई ना की ते हुण पुत्र वास्ते पानी मंगण टुर पे। तुहाडे विचों कितने बंदे ऐसे ने जिन्हां नूं मैं आखां भी यजीद कोलों जाके मंगो ते बंदा मंग लेगा? मंगो भाई, इतने बंदे बैठे हो मंगो को बंदा यजीद को मंगण वास्ते तैयार है। असी हजरत इमाम हुसैन के कदमां दी खाक दे करोड़वें हिस्से दे बराबर भी नहीं। ते जे साडे च इतनी गैरत है कि किसी यजीद को ना मंगीए ते की ख्याल है मेरा हुसैन यजीद को मंग सकदा है? किस तरीके ना बयान किया जाता है भी प्यारे हुसैन ने इमाम लेसकर को उठाया और ले गए और जाके यजीदियों से कहा इसको तो पानी दे दे। मैं कहा जालिमो इन्हां ने पानी लेना सी ते रब कोलों ले लेंदे हैं नाले मंगी दा ते ओदे कवे जिंदा मुंह देण वाला होवे। मेरे बाबा जी फरमांदे हुंदे सी हैं कौन देता है देने को मुंह चाहिए, देने वाला है सच्चा हमारा नबी। उन्हें जाना और उन्हें माना, ना रखा गैर से काम, लिल्लाहिल हम्द मैं दुनिया से मुसलमान गया। इस लुच्चे दे कोल है कि जड़ा इन्हें देना सी यजीद को मंगण वास्ते मेरा हुसैन जाए, ए हुसैन दी गैरत गवारा नहीं करदी। तुसी पूछोगे फिर गया ही नहीं। मैं
کل ہی گئے نے میں کیوں منظر ہی اور سی جناب والا جدو کلا کلا کر کے خدانہ رسول دار عرفر شہید ہوتا رہا حضرت امام حسین جدو خیمے دے اندر آئے حضرت امام علی اصغر نے جناب قدم زمین تے مارے جناب والا گویا کہ کہہ رہے سن بابا جی ہر ایک کو اجازت دے کہ آپ نے بھیج دیا قاسم بھی چلے گئے امام علی اکبر بھی چلے گئے بابا میں نے بھی جانا ہے جا کے میں نے بھی یزید کے ساتھ مقابلہ کرنا ہے میرے امام نے اٹھا کے لے گئے فرمایا بیٹا جو چل کے جا سکتے تھے قدموں پہ چل کے چلے گئے تو چل کے نہیں جا سکتا اپنے ہاتھوں پہ اٹھا کے لے جاتا ہوں دنیا نو سمجھ آ جائے حسین دا عقیدہ ہے وے نبی دے دین تے آنچ آ جائے ساڈے بڑے بھی قربان نے ساڈے چھوٹے بھی آج بھی خادم حسین دا نظریہ نہیں بھی جتو نبی دے دین تے آنچ آوے تے پھر ساڑیاں ہے گردنہ تے ساڑے ہے وجود ایک کس کام دے لے امام مالک فرمان دے نہیں اس امت کو جینے کا حق نہیں ہے جس کے نبی کو گالیاں دی جائیں حضرت امام حسین نے سبق دیتا گھر بار کے تے کنڈے لایا ایدہ کام نہیں جے چل دا بلکہ ڈنکے دی چوٹ تے یزید دے متھے لگیاں سنت حسینی ادا ہوتی تے جدو جناب حضرت امام حسین واپس آئے نا تے خیمے دے اندر حضرت سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ موجود سن تے آکے فرمان لگے فرمایا زینب ایک نصیحت کرنے آیا ہوں بھائی کیا نصیحت کرنے آئے ہیں کیا نصیحت کرنے آئے ہیں بہنا آہوزاری نہ کرنا رخسار نہ پیٹنا ایسے زبان سے کلمات نہ نکالنا کہ اللہ کا رسول ناراض ہو جائے اے نصیحتہ حضرت امام حسین نے سیدہ زینب نو کی تیاں اور اے او نصیحتہ نے جڑیاں ساڑھے نبی سانو بھی کی تیاں بخاری شریف دے حدیث من دارا بالخدودہ بشکل جیوبہ ودعا بدعا الجاہلیت لیسا منا کہ جس بندے نے اپنے رخساروں کو پیٹا گرے بانوں کو پھاڑا جاہلیت کی پکار کی اس کا ہمارے ساتھ کوئی تعلق آخری گالے توجہ دے نال ذرا سماعت فرماؤ اس کا ہمارے ساتھ کوئی تعلق ایک گرے بانوں نو پھاڑ کے چادرہ سیرہ تو لا کے تے جناب او کم کر کے کہ جدے اللہ تعالیٰ دا رسول راضی نہیں تے آندے نے بھی اسی اونا دیا تے جدو اونا کو لوگ پوچھیا جائے تو آندے نے لیسا مننا ساڑھے نہیں ایسا نظریہ بھی آندے نے اسی اونا دیا تے مالک آندے نے ساڑھے نہیں او دی وجہ کی ہے لوگ آندے نے بھی یہ بھی تو محبت حسین ہے میں کہ جدو کسے نال محبت کری دیئے نا وہ بھی اصولاں تے کری دیئے اصولاں تو ہٹ کے نہیں کسے نال محبت ایویں کری دیئے جی میں اگلا راضی ہو گئے میں کسے نال پیار کرنا چاہنا نا تے ایویں کرنا پینا جی میں اگلا راضی ہو گئے توجہ دے نال ایک مثال سمجھنا بھئی پتر آوے بارو تے پیو منجی تے ہووے تے آکھے پتر پانی تے پلا پیاس لگی ہے ہونے محبت ہے کہ پتر دوڑ کے جائے تے پانی لے آکے ابے نو دے کی خیال ہے پیار ہے نا تے پانی پیاسا نہ ہوندا فری لب جاندا ہے اے فری چیز دینی ہے تے محبت حاصل ہو جانی ہے گل صحیح ہے لیکن پتر نے پانی نہیں لے آندا پتر بازار وچ گیا انہیں 4 کیلے 3 امب 2 سیب انگوراں دا گچھا ایڈا تھال بھریا انہیں پھلاں دا لے آ کے ابے دے سامنے رکھیا اور کہا بابا کھاؤ جان دے بابا کی آکھے گا پیو کی آکھے گا گو میں نے پانی مانگا تھا میں پانی منگیا سی پتر ایک ہی لیں اچھا پتر نے جدو دوبارہ گال سنی نا پھر باہر گیا انہیں پھر جا کے جناب 2 برگر کو 2 شوارمے 1 پیزا لیگ پیس کٹھے کر کے ایک تھال اور پر لے آندا 1500 2000 پھر لا کے جناب ببے دے سامنے کو 1000 دا پہلے فروٹ لایا 2000 دی ہون چیزاں لایا روپیہ 3000 را لیا جدو ابے دے سامنے لے آ کے رکھیا نا بابا کھاؤ ابا کی آکھے گا بولو سو گئے ہو میں نے
پانی مانگا تھا. اچھا پتر پھر بڑھ گیا, انہیں پھر جا کے جناب نوی منجی لئی, انہوں خوبصورت جہا بان لے کے انہوں اُنیا, ان کے وہ اتنے جناب بہترین پولا جہا گدا بچھایا, اتنے چادر بچھائی, اتنے رکھیا سرانا لے آ کے منجی رکھی ابے دے سامنے, ان کا ابا لیٹو آپ کی ٹانگیں بھی دبا دیتا ہوں. مینوں ویسے لگدا ہے, تھانوں لگے نہ لگے, مینوں لگدا ہے بھئی ایتھے کر کے آن کے نا پیو نے لتر لا لینا ہے. کی خیال ہے؟ سیدھے جے سادہ جے میرے لفظ نے, بھئی ایتھے آ کے کی لا لینا, جتی لا لینی انہیں پیروں. کیوں لا لینی یار؟ پتر نے پیار ہی کیتا ہے, پیسے بھی لائے تھے, تکلیف بھی چلیے, کوئی 2-4 ہزار روپیہ پہلے لایا تو منجی دے بھی 10-15 ہزار لایا ہے. پیار کیتا ہے پتر نے, روپیہ بھی 15-20 ہزار لایا ہے, لیکن پیو چھتر لائی پیا کو, انہیں جتی لا لیے پیروں. انہوں پوچھنے ہیں بھی تو جتی کیوں لائیے؟ او آندہ ہے اے پتر میرے نہ پیار نہیں کردا, اے پتر میرے نال پیار تے پتر نو پوچھنے ہیں تے پتر آندہ ہے بھی میں پھل بھی لے آندہ ہے, میں روسٹ بھی لے آندہ ہے, میں منجی بھی سونی بچھائی ہے, پیو دیاں لتاں گھٹن دی آفر بھی کیتی ہے, میں اور پیار کدھا کراں؟ پتر آندہ بھی میں پیار کرنا تے پیو آندہ ہے میرے نال پیار نہیں کردا. وجہ کیے پتر نے پیسے بھی خرچ کیتے, چیزہ بھی لے آندیاں, پیار بھی کیتا, لیکن پیو دی مرضی دے مطابق نہیں کیتا. تے اگر یہ 20 ہزار نال ہوندہ پانی دا گلاس لے آکے تے خدا دی قسمیں جڑی پیو نے دعا دینی سی نا, وہ دی دنیا بھی سمر جانی سی, وہ دی آخرت بھی سمر جانی سی. مثال تو گل شاید سمجھ آگئی ہونی ہے بھی پیار کریے نا تے اپنی مرضی نال نہیں, مالکہ نو پوچھ لئی دے بھی ہمیں کر لما کہ نہ کرا. تے نبی نے تو فرمایا جس نے اپنے رخساروں کو پیٹا, گریبانوں کو پھاڑا, جاہلیت کی پکار کی, وہ ساڈا نہیں, لیسا منا ہمارا نہیں ہے. اے آکھی جانے نسیونہ دیاں, نبی آندہ ساڈا نہیں. اس وجہ تو پیار بھی کرو تے جویں مالکاں دی رضا ہے اس طریقے نال کرو. حضرت سیدہ زینب دے کول حضرت امام حسین گئے تے جا کے کہنے لگے بہن آہو زاری نہ کرنا, رخسار نہ پیٹنا, گریبان نہ پھاڑنا, ایسے کلمات نہ کہنا کہ اللہ اللہ کا رسول ناراض ہو جائے. تے سیدہ زینب نے بیان جواب دیتا نا تے دل نو ٹھنڈک پہنچان والا ہے. بولیاں تے بول کے کہنے لگیاں, کہنیاں بھائی نصیحت تو ایسے کر رہے ہو جیسے آپ نے کسی اور ماں کا دودھ پیا اور میں نے کسی اور ماں کا دودھ پیا, جیسے آپ کے جسم میں خون کسی اور کا ہے اور میرے جسم میں خون کسی اور کا ہے. بھائی جدہ دودھ دوسرا پیتے اسے ماں فاطمہ دودھ میں پیتے, جنہ دا خون تواڈے وجود کے اندر ہے انہ دا خون ہی میرے وجود کے اندر ہے. فرق صرف اتنا میں تواڈے سر تے امامہ مصطفیٰ دا ہے, میرے سر تے چادر بی بی فاطمہ زہرا کی ہے. بھائی حالات جیسے بھی ہو امام کی آپ قدر کر لینا, امام کی عزت آپ بچا لینا. حالات جیسے بھی ہو وعدہ کرتی ہوں سر سے دوپٹہ میں نہیں اتر. اے پاک حسین ہے, او نہیں کہ چادرہ اتر گئیاں تے موڑ ہو گیا تے موڑ ہو گیا تے پھر جناب عجیب و غریب قسم دے کلمات. میں گرانہ رسول دے بارے چیسران دے کلمات, کوئی میرے بارے چاکے, قاری صاحب دے بارے چاکے, نہ دے بارے چاکے بھی اس کی بیوی بازار میں ننگے سر پاؤں ننگے گسیٹی جا رہی تھی. میں نے لگتا ہے انہوں نے فیٹ ٹھوک دینا. تنو حیا نہیں آندا میری بیگم دے بارے جسرہ دی گل کردا, میری بہن دے بارے جسرہ دی گل کردا, میری ماں دے بارے جسرہ دے کلمات بول دا. میں کہ جڑی قوم نو اپنیاں عزتہ دے پیاریاں ہون لیکن نبی دیا عزتہ پیاریاں نہ ہون, وہ بھی اپنے ایمان دی فکر کرے. اس سے وجہ تو امام مالک نے فرمایا سی اس قوم کو جینے کا حق نہیں ہے جس کے نبی کو گالیاں دی جائیں, یعنی جنہ دے گرانے دے خلاف زبان درازیاں ہوں. اس سے وجہ تو میں آنا اے بھئی جیڑا نعرہ حسین دا لگان دے نا تے کام یزید اللہ کری جان دے, انہاں تو بھی بچو کیونکہ اے دوسرے یزیدی نے جنہاں نو سال دے صرف 10 دن یا حسین دا نعرہ یاد آندہ ہے اور نہ اذان یاد ہے, نہ انہاں نو نماز یاد ہے اور نہ اور نیزے تے چڑھ کے قرآن پڑھنا یاد ہے. جناب والا میرا حسین تو وہ ہے اگر جناب سر سجدے میں جھکائے تو سر کٹوائے اور اگر سر میں دے پہ لہرایا جائے تو قرآن کی تلاوت کر کے بتائے. ہے قول نبی
قول خدا فرمان نہ بدلا جائے گا بدلے گا زمانہ لاکھ مگر بدلے گا زمانہ لاکھ مگر قرآن نہ بدلا جائے گا بدلے گا زمانہ لاکھ مگر قرآن نہ بدلا میرے بیان تے یا عقیدہ اہل سنت تے اگر کسی بندے نو کوئی اعتراض ہوئے یا کوئی ذہن سوال ہوئے اپنی جگہ تے کھڑا ہو کے سوال کر کے دا جواب لے سکتے ہو اگر میں تے ذکر کیتا بھی میرا حسین ہومیں دا نہیں سی جی میں دا بیان کیتا جاندہ ہے ورنہ سوال ہی پیدا نہیں ہوندہ بھی 71 لاشے موڑیاں تے چوکے لے آئے تے پھر تلوار لے کے جناب جدو یزیدیاں دے بیچ بڑے تے یزیدیاں دے پھر لینا دیا لینا پاٹ کے جناب دو حصے چو جان گل سمجھ نہیں آندی میرا موقع فیوے کہ پیارے حسین کسے موڑ تے بھی ڈولے نہیں کسے موڑ کے تے بھی بل کے نہیں کسے موڑ تے بھی آپ نے جناب ایسا انداز اختیار نہیں کیتا جس طرح دا منتہ والا انداز لوگ اپنا کے 10 دنے بھی ایسا ہو گیا تھا ویسا ہو گیا تھا وہ الحمدللہ شیر کی طرح لڑتے نظر آئے میرا حسین اس لیے کل بھی زندہ تھا لہذا اگر کسی صاحب نو میری تقریر تے اعتراض ہوئے یا عقیدہ اہل سنت تے کسی موضوع تے یا کوئی بھی کسی قسم دا کوئی سوال کرنا چاہے تے سوال کر کے دا جواب لے سکتے ہو